اتنے ہوں مسئلہ پوچھتے ہیں جی بیوی دا جھوٹا کھا لینا چاہیے، یہ بھی بڑا مسئلہ ہے۔ اگلے دن ایک بندے دا فون آیا بیوی دا جھوٹا، میں شادی ہوئی آندا 6 بال نے، میں مسئلہ 6 بالاں تو بعد پیش ہے، پہلو نہیں پیش ہے، بول دے نہیں۔ اما جی فرماندیاں نے میں تے اللہ دے محبوب ایک کوئی برتن چ پانی پینے سا، جتھے منہ میں لانی سا اوتھے ہی منہ جگاں دے پیر لا کے پانی پیندے سن۔ ہائے ہائے، یہ تے بیوی ہے نا، قربانی دا گوشت دوویں جی کٹھے بہ کے کھاندے، ہڈی دے اوتے منہ رکھ کے جتھوں میں چوستی اوتھے ہی منہ رکھ کے جگاں دے پیر ہڈی چوسیا کردے سن۔ اور بیوی دا جھوٹا کھانا بھی سنت ہے تے بیوی نو جھوٹا کھوانا بھی سنت ہے۔ جیڑا اس سنت تے عمل نہیں کرنا چاہندا خصماں نو کھائے، سانو عمل کران دی کادی لوڑ، بول دے نہیں۔ میرے نبی نے تے مریداں دا بھی جھوٹا کھادا ہے۔ چیمہ صاحب مرشد دی گل کر رہے سن، مریداں دا آج کل دے پیران دیاں دے منجیاں الگ، برتن الگ، چھابا الگ، گلاس الگ، پھر جگ بھی الگ۔ تھوڑا پتہ برتن جنہ دے الگ ہوندے نے کو تو ہی جان دے ہی ہو، بول دے نہیں، وہ سمجھ آؤں رہی جے کہ کوئی نہیں۔ برتن جنہ دے الگ ہوندے نے، ویکھو نا نبی علیہ السلام حضرت ابو ہریرہ نے پیالہ دودھ آندا ہے، فرمایا ابو ہریرہ پہلو انہاں 17 نو پیانا، جتھے 17 نے منہ لا کے پیتا ہے نا اوتھے ہی منہ لا کے ابو ہریرہ نے پیتا ہے، جتھے 17 نے منہ لا کے پیتا ہے اسی جگہ تے ہی منہ لا کے آمینہ دے لال نے پیتا ہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، دوسرے کی آقا علیہ حدیث۔ آسا پیر ایویں نہیں منیا، میرا پیر مریداں دا جھوٹا بھی کھاندا ہے۔ ہائے ہائے ہائے، تے آج کل دے پیر تے انجی آوارا ہوئے نے، منجی تے نہ پیا جے تھے پیر ہی پہندے نے، میں تے منجی تو شاٹ پہندی ہے۔ کیڑے پیر دی گل کرنا ہے؟ میں اس پیر دی گل کرنا جدا پیر کائنات چ ہے ہی کوئی نہیں، ہر پیر دا پیر ہے۔ اگلے دن پیر پگاڑا دا پیر گیا سی چنگ تو دا جنازہ پڑھا، لیکن جنوں بھابیاں نے پیر منیا دا پیر ہی کونی، وہ آپ پوری کائنات دے پیراں دا پیر ہے، وہ بول دے نہیں۔ اللہ اکبر، آئیے ذرا غور کیجئے، میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیوی میری تیری اماں جان اماں جی عائشہ فرماندیاں نے اس طرح جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے مسواک کیتی ہے تے پیالہ کول پیا ہے تے اس طرح وچوں میرے پیغمبر ہاتھ ڈوب دینے تے اپنے چہرے تے مار دینے، آندے نے عائشہ موت دیاں سختیاں بڑیاں سخت نے، موت دیاں سختیاں بڑیاں سخت نے، تے نال ہی جگاں دے پیر دی انگل آسمان دی طرف اٹھ دی ہے، آندے نے اللہم فی الرفیق الاعلی، اللہم فی الرفیق الاعلی، اتوں ہاتھ تھلے ہونا شروع ہو گیا ہے۔ اماں جی فرماندیاں نے میں راہ چوئی پھڑ کے ہاتھ میں پیغمبر دا اپنے سینے نہ لا لینیاں، اللہ اللہ اللہ، تے میرے پیغمبر دی روح پاک جڑی ہے جسم چو جدا ہو جاندی ہے۔ اماں جی فرماندیاں نے میں سمجھ گئی آج میرا سہاگ لٹ گیا ہے، میں سمجھ گئی آج فاطمہ یتیم ہو گئی ہے، میں سمجھ جانی آج بلال دا آقا دنیا تو چلا گیا ہے، میں سمجھ گئی صدیق دا پیر دنیا تو چلا گیا ہے۔ اور میرے بھائی اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دی گود ہے تے میرے پیغمبر دا سارے، میں قربان جاواں صدیق دے کرانے والیو، میرا نبی دنیا دے سفر چ جاندا ہے تے گود صدیق دی ہوندی ہے، جدوں میرا نبی آخرت دے سفر چ جاندا ہے تے گود صدیقہ دی ہوندی ہے۔ اماں جی فرماندیاں نے میں رون لگ پینیاں، اللہ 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 آجو ہستی دنیا تو چلی گئی ہے۔ اماں جی فرماندیاں نے میں آپ دا سر مبارک چکنیاں، آج کی آندے نے مولوی اے خامد فوت ہو جائے تے بیوی او دا چہرہ نہ ویکھے،
ایویں ہے نا، خامد فوت ہو گیا تے بیوی او دا چہرہ نہ ویکھے، بیوی فوت ہو گئی ہے تے خامد او دی چارپائی نو ہاتھ بھی نہ لائے۔ میں کیا بڑی عجیب گل کرنا ہے مولوی، کی ہویا نکاح ٹوٹ گیا ہے۔ میں ایک بابے نو 12 سال پٹھیاں کر کے کچی تند نہ کھوج لمکا دیتا ہی، او دی 12 سال سے تو کچی تند نہیں ٹوٹن دیتی تے مولوی دا 40-50 سال دا نکاح ایویں توڑ چھڑے ای ظالمہ۔ ویکھے نا جگاں دے پیر دنیا تو گئے تے گود کی دی ہے؟ وہ بولو تے صحیح۔ اما عائشہ صدیقہ دی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیوی دی، میرے پیغمبر نالوں زیادہ متقی کون سی، میرے پیغمبر نالوں زیادہ پرہیزگار کون سی؟ میرے نبی نو نہیں پتا کہ میں دنیا تو جا رہا تے عائشہ میرے جان تو بعد عائشہ دا رشتہ ٹوٹ جانا ہے، میں عائشہ دی گود چوں سر باہر کر لا۔ میرے بھائی نہیں، ویکھ لے مسلک اہل حدیث۔ میرا صدیق دنیا تو جاندا ہے تے غسل حضرت اسماء بنت امیس نے دیتا ہے، حضرت فاطمہ دنیا تو گئیاں نے غسل علی المرتضی نے دیتا ہے۔ آقا فرماندے نے عائشہ تو میری زندگی جو فوت ہو جائے میں تینوں غسل بھی آپ دیاں، کفن بھی آپ دیاں، تیرا جنازہ بھی آپ پڑھاواں۔ اما جی فرماندیاں نے میں آپ دا سر مبارک چوکے 4 پائی تے رکھ دینیاں تے جیڑی پیتی دروازہ کھول دے مسجد نبوی دے اندر، میں جا کے دروازہ کھولنیاں تے صحابہ ٹولیاں بن کے مسجد نبوی چ بیٹھے نے۔ جدوں میں دروازہ کھولیا تے صحابہ دروازے وال دوڑ دینے تے میں کہنیاں نبی دیو صحابیو قد مات نبیکم، آج تھوڑے نبی دنیا تو چلے گئے نے۔ اور میرے بھائی اے 12 ربیع الاول ہے جدن تیرے بہاولپور دے اندر بازاراں چ چنڈیاں لائیاں جاندیاں نے، او دن فاطمہ کندھاں نال لگ کے روئی ہے، حسن تے حسین روئے نے، میرے نبی دا بلال بڑا رویا ہے، حضرت عمر نے تلوار میان چوں کڈ لئی ہے، آندے نے ماں مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اور جنہیں کیا اللہ دے رسول دنیا تو چلے گئے نے، او دا فیصلہ عمر دی تلوار کرے گی۔ مدینے جو کوہرام مچ جاندہ ہے، میرے ابو بکر گھر گئے نے کپڑے تبدیل کرن واسطے، حضرت ابو بکر صدیق واپس آ رہے نے تے اگے ایک چھوٹا جہا بچہ ہے وہ روئی جاندا تے کدی ڈگدا تے لیٹدا ہے۔ ابو بکر گاؤں کے آندے نے بچیا تینوں کی ہویا ہے؟ اے بچہ آندا ابو بکر جی تھانوں نہیں پتا سی اج یتیم ہو گیا، اج ساڈا آقا دنیا تو چلا گیا ہے۔ میرے صدیق دیاں چیخاں نکل گئیاں۔ ابو بکر سدھے حجرہ عائشہ چاہندے نے، میرے نبی تے سفید رنگ دی داری دار چادر ہے، بہاولپوریو اس چادر دے اتے کلمہ بھی کوئی نہیں لکھیا، اس چادر تے آیت الکرسی بھی کوئی نہیں لکھی، اس چادر تے کل بھی نہیں لکھے۔ آج ویکھ لے میرا تیرا عزیز فوت ہو جائے اسی او دے تے چادر دینے کلاں دی لکھی، اتے آیت الکرسی لکھی ہے، کل لکھے نے۔ او میرے بھائی میرے پیغمبر دے وجود نالو پاک وجود کائنات کسے دا نہیں، نبی دا انگ انگ پا کے لو لو پا کے نبی دا ایک ایک قول تے فعل پا کے اس پاک وجود تے صحابہ نے کلاں تے آیت الکرسی دی لکھی چادر نہیں دیتی، تو اس وجود تے دینا جنہیں کدی نماز بھی نہیں پڑھی۔ بولو ساڈے بھابیاں بھی کئیاں نے کام شروع کر دیتا، کل پیرا تے آیت الکرسی شرمگاہ تے روندے ہو گئے یہودی قرآن دی توہین کر دینا ہے، قرآن دی توہین نہیں۔ بولیے بولو دے صحیح، قرآن دی توہین نہیں۔ جے نبی دے پاک وجود تے چادر نہیں آئی، صدیق دے وجود تے نہیں آئی، عمر دے وجود تے نہیں آئی، عثمان دے وجود تے کلاں دی لکھی آیت الکرسی دی چادر نہیں آئی، میرے علی دے وجود تے نہیں آئی، کسے صحابی دے وجود تے نہیں آئی۔ مینوں دس تو کس قانون دے نال اس وجود تے چادر دینا ہے جن نے کدی زندگی چ صحیح طرح استنجا بھی نہیں کیتا؟ ظلم حدیث دے دریچے چ کوئی حدیث ایسی نہیں کسے صحابی تبا تابی دا عمل نہیں ملتا۔ اہل حدیث دا مسلک ہے کوئی بات قبول ہوئے گی جدے تے مدینے والے مصطفیٰ دی مہر ہے۔
جدے تے نبی دی مور نہیں اسی انہوں دین سمجھ سکدے اوچی بولو دین سمجھ سکدے نہیں دین ہوئی ہے جڑا محمد دی زبان نبوت چو نکلیا تے آقا دے قلب عطر تے نازل ہو مجدہ دودھ چونے او دے اندر بہاول پور دیاں ٹینکیاں دا پانی پا خالص نہیں یہ خالص ہے نلکیاں دا پانی پا خالص نہیں ٹوٹیاں دا پانی پا مسجد دیاں ٹوٹیاں دا پانی پا خالص نہیں زمزم پا دے پھر بھی خالص نہیں اور دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈریکٹ نکلے ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈریکٹ نکلے ہے خالص چھڑ کے نخالص دے مگر پھرنا ہے ایک کامنی بے شعوریاں دے سنت نبی پاک دی چھڑ کے فتوے مننے پہ کنز کدوریاں دے کوئی کھائے چھان پورا چھنے پرے ہو چھڑ کے چوریاں دے کوئی پیوے پہ کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں بوریاں دے سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے ایسے طرح لوگوں سن لو ساڑھے پیغمبر دی بات بھی آخری ہے میں چادر نو دین سمجھدا نہیں جڑے پاوے پھڑ کے منجی چوکے کلمہ شہادت کہنا ہے اے بھی دین نہیں کسی صحابی نے منجی پھڑ کے کلمہ شہادت کیا دا لیاؤ آدھے کلمہ شہادت نے کو پڑھ دے کک نہیں نبی علیہ السلام نے کی فرمایا جدو بندہ دنیا تو فوت ہون لگے وہ دے کول کھلو کے اچھی اچھی کلمہ پڑھو انہوں نہ کہو تو ہی کلمہ پڑھ کتے سکرات موت انکار ہی نہ کر دے آقا نے فرمایا جدو مرن لگے ادو کلمہ پڑھنے اچھی اچھی تھوڑے اچھی پڑھن دی وے تو دی زبان تے جاری ہو جائے دا بیڑا پار ہو جائے تے اسی کیا نیا ہاں کیا نہیں ہر گل ہی الٹ کرنی ہے اسی مرن تو بعد منجی دے پاوے پھڑ گیا نیا کلمہ شہادت کو دنیا دی کوئی حدیث بخاؤ تے صحیح اماں جی فرما دیا نے قرآن مچ گیا ابو بکر ہوں دے نے ادھر میرے حال ویکھو جگاں دے پیر دی چار پئی پئی ہے تے ایسرا میرے نبی دے چہرے مبارک تو کپڑا پراں کر دینے تے پیشانی تے بوسا دین دینے واہ امام بخاری میں تیری فقاہت کو جگوار دے حضرت امام بخاری نے تھے باپ بنے کہ میت دا بوسا لینا جائز ہے تے حدیث ہے لے کے اللہ اللہ ذرا غور کیجئے توجہ میرے وال آمینہ دے لال دا بوسا لیا ہے تے مسجد نبوی چا حضرت ابو بکر جاندے نے تے ویکھیا ہے عمر نے تلوار کڈیے تے مات رسول اللہ پہ پڑھ دینے اللہ اللہ کو حرام مچیا ہے ابو بکر آندے نے عمر بہ جا فابا عمر آندے نے میں نہیں بہنا فرمایا صدیق جی مات رسول اللہ صلی اللہ علیہ وسلم سونے میں عمر جی ابو بکر جی اللہ دے رسول فوت نہیں ہوئے ابو بکر آندے نے عمر تو کہنا ہے کہ اللہ دے رسول فوت نہیں ہوئے تیرے کو کوئی دلیل ہے وے تے منو بھی دس عمر کہہ رہے نے آقا فوت نہیں ہوئے تے صدیق نے دلیل منگی ہے تو آنا نبی زندہ نے آلے حدیث دلیل منگے لڑنا کیوں ہے بول دے نہیں اسی دلیل منگی ہے لڑنا کیوں ہے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام دے یارے گار ابو بکر صدیق فرماندے نے ایسرا ممبر تے چڑھ گئے تے فرماندے نے من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت من کان منکم یعبد محمدا فإن محمدا قد مات اور جیڑا تھوڑے وچوں عبادت کردہ رب دی اللہ دی او دا رب تے زندہ رہے گا انہوں موت نہیں آئے گی تے جیڑا تھوڑے وچوں عبادت کردہ سی محمد دی او دا رب فوت ہو گیا ہے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِن قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقلب عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ عمر آدھے نے ایویں معلوم ہوندہ ہے جویں قرآن دی آیت آج ہی اتری
انہوں یقین ہو گیا اللہ رسول فوت ہو گئے، اللہ دے رسول فوت ہو گئے نے، میرے پیغمبر دی میت پاک پئی ہے سوموار منگل بدھ 3 دن، ادھر میرے حال ویکھو کنے دن، ادھر میرے حال کنے دن، 3 دن میت پاک پئی ہے تے نبی دی ڈاچی اللہ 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 جیڑی جدے تے میرے آقا سوار ہوندے نے او بہاول پوریو میرے پیغمبر علیہ السلام دی سواری اے ڈاچی کدی نبی دے گھر وال آوندی ہے تے کدی بازار وال جاندی ہے، اینو اپنا سوار نظر ہی نہیں آوندا۔ صحابہ آندے نے اسی اینو چارہ پانے او بھی نہیں کھاندی، مولوی تینو 12 ربیع الاول نو کھیرا پیاں سجدیاں نے، تو چول پکا پکا کے پیا ونڈنا ہے، نبی دی وفات دا دینے آج تو 38 سال پیچھے چلے جاؤ، 12 وفات دے نام تے 1938 دے اندر پہلا جلوس مار روڈ دے اتے انارکلی بازار دے اندر نکلیا لاہور چ، او دا بانی کون سی؟ مولانا نور اللہ توکلی، نور بخش، ایک مولوی نور بخش، ایک نور اللہ توکلی سی، ایک ضیاء القادری عنایت اللہ قادری سی۔ 1938 دے اندر 12 وفات دے نام تے جلوس نکلیا، کئیاں بابیاں نو پتا ہونا رولا پایا ہو نبی دی وفات دا دن مناندے ہو۔ مولانا احمد رضا خان بلیروی نے فتاوی رضویہ دی جلد نمبر 26 دے اندر صفحہ نمبر 412 میرے کو جڑی پئی او دے 413 وی ہے 414 وی ہے، بہرحال او دے تے لکھیا ہے 8 ربیع الاول نو آقا جڑے نے او پیدا ہوئے نے تے 12 ربیع الاول نو فوت ہوئے نے۔